تسی ویکھدے ہو پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدے وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے تے ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ جناب، روزانہ دی طرح اک نویں براڈ دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب محترم، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ جس کریم مالک نے اج فیر سانوں موقع عطا فرمایا کہ میں اپنی یوٹیوب فیملی دے نال مخاطب ہاں۔ اللہ دے بابرکت نام توں ہی آغاز ہے۔ انشاءاللہ تعالیٰ اک دو شعراں دے نال آغاز کر کے تے میں براڈ نوں اگے لے کے چلاں گا۔ ساڈے کول اج کافی سارے سوال نیں اور سوالاں دا جواب دے کے انشاءاللہ تعالیٰ تسی اپنے نالج وچ اضافہ کرو گے۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں زمن امین صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری دعا ہے کہ اللہ پاک میرے پیارے بھائی نوں ہمیشہ سلامت رکھے اور دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ دوسرے نمبر تے ملک عاشق صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ملک صاحب، کیا حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ ترکڑے تازے مست ڈنڈ ہو؟ اج کافی سارے ساڈے سوال نیں ملک صاحب، جانا نہیں کتے چھڈ کے میدان نوں، اور آؤ کھاں وچ میدان دے جناب۔ سوال ساڈے کول کافی سارے نیں انشاءاللہ تعالیٰ۔ تے تسی انشاءاللہ تعالیٰ اج دی براڈ توں بڑا زیادہ لطف اندوز ہووو گے۔ ساڈا پہلا سوال تاں بالکل میرے کول ریڈی ہے، لیکن میں چاہنا کہ باقی دوست وی آ جاون، اس توں پہلے میں اک دو شعر پیش کردا تے انشاءاللہ تعالیٰ اس شعراں توں بعد اسی براڈ دی طرف لوٹ آواں گے اور اپنے جیہڑی سوال و جواب دا سلسلہ ہے، اوہ جاری ساری ہو جائے گا۔ خدا بظاہر تو ہر جگہ ہے، مگر نفی میں وجود لکھ دے۔ کسی بھی حاتم کی بات نہ کر، تو میرے اللہ کا جود لکھ دے۔ خضر گناہوں پہ ہے ندامت، مگر خدا سے امید بھی ہے۔ اے میرے واعظ تو فکر نہ کر، فقط کفن پہ درود لکھ دے۔ تو سارے نبیوں کی جستجو ہے، تو سارے ولیوں کی آرزو ہے، خضر کا رازق بھی صرف تو ہے۔ تو وحدہ ہے، تو وحدہ ہے۔ دھیاں پتر یا غلہ دیندا اے، خضر اوہ اکو اکلا دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا اے۔ جناب ملک عاشق صاحب پچھدے پئے نیں جی کیسے ہیں آپ؟ میں بالکل خیریت نال ہاں ملک صاحب، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ لوگ تشریف فرما ہو رہے ہو جناب، براڈ نوں لائک کر دینا تاکہ براڈ زیادہ لوگاں تک جاوے۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر ٹائم لگ جاوے تاں اوہنوں وی جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ اس تے کافی انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، خواباں دی تعبیر ہوندی، جادو ٹونے توں بچن دے میتھڈ ہوندے نیں۔ اور اس توں علاوہ جناب کافی کچھ اس تے معلوماتی ویڈیو ہوندیاں نیں، تے تسی جا کے ضرور جناب اوہنوں وزٹ کر لینا۔ جناب، پہلا سوال ہے کہ گھر دے وچ آٹا گنھن نال، میں تہانوں سوال نوں تسی تسلی نال سنو گے، انشاءاللہ تعالیٰ تہانوں سوال دا جیہڑا سمجھ آئے گی تے فیر تسی جواب دے سکو گے۔ جتنے کہ لوگ تشریف لے کے آندے ہو، آٹا گنھدے وقت جس ٹائم خواتین آٹا گنھ رہی ہوندی ہے، اوہ کیہڑی ایسی غلطی جیہدے کرن نال گھر وچ اک مصیبت آندی ہے؟ ایسی کیہڑی غلطی کر رہی ہوندی آٹا گنھن دے دوران؟ عورت ایسی کیہڑی غلطی کر رہی ہوندی جیہدے نال گھر وچ مصیبت آندی ہے؟ جناب، ایہہ ساڈا پہلا سوال ہے، ایہدا ضرور جواب دیون دی کوشش کرنا تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہووے، تہاڈے نالج وچ وی اضافہ ہووے۔ کافی گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں تے کوئی جگ بیتیاں۔ تے جناب، سوالاں دے جواب دے کے ساڈے نالج وچ وی اضافہ کرنا، اپنے نالج وچ وی اضافہ کرنا۔ جس ٹائم خواتین آٹا گنھ رہیاں ہوندیاں نیں اور ایسی کیہڑی اوہ غلطی کر رہیاں ہوندیاں نیں جیہدے نال گھر دے وچ بے برکتی آ جاندی ہے؟ جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ اضافہ ہووے۔ آٹا گنھدیاں وقت، آٹا جس ٹائم خواتین گنھ رہی ہوندی، آٹا گنھن دے ٹائم عورت کیہڑی ایسی غلطی کردی جیہدے نال گھر وچ بے برکتی آ جاندی ہے؟ میں نے سب سے پہلے لائک کیا ہے۔ بے حد شکریہ، بھائی زمان امین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ میں تہاڈیاں محبتاں دا مقروض ہاں۔ تسی سب توں پہلے میری براڈ نوں لائک کیتا، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈی کیوٹ جی بچی نوں اللہ پاک تندرستی والی لمبی زندگی عطا فرماوے اور کدی کوئی غم دا سایہ اوہدے نیڑے نہ آوے۔ سوال ساڈا ایہہ ہے کہ جناب، آٹا گنھن دے ٹائم خواتین، عورت ایسی کیہڑی غلطی کردی جیہدی وجہ نال گھر وچ بے برکتی آ جاندی؟ جناب، ضرور لکھ کے سینڈ کرنا۔ اگر تہاڈے نالج وچ وی سوال دا جواب ہے تے ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ میرے نالج which وی اضافہ ہو جاوے۔ اج دی براڈ وچ کافی سارے ساڈے کول سوال نیں اور بڑے نالج والے سوال نیں۔ تسی براڈ نوں اینڈ تک ویکھ لینا، تہاڈے نالج which یقیناً اضافہ ہوئے گا۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اس تے زمن امین اور خیال ٹی وی کو سبسکرائب کر دیا۔ بے حد شکریہ تہاڈا، بے پناہ شکریہ۔ اور تشریف فرما ہوئے نیں اسامہ ملک صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی، کیسے ہیں؟ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ جناب اسامہ ملک صاحب دا تعلق لاہور دی داتا علی ہجویری رحمۃ اللہ علیہ دی دھرتی دے نال ہے اور بڑے کیوٹ بندے نیں اور بڑے نالج والے بندے نیں۔ اللہ پاک میرے پیارے بھائی نوں سدا سلامت رکھے اور ہر آفات توں، حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور جناب ہر مصیبت توں اللہ پاک بچاوے۔ دوسرا میں ہوں بھائی۔ ملک عاشق صاحب، تسی وی میری براڈ نوں لائک کیتا، تہاڈا وی بے پناہ شکریہ۔ جتنے کہ لوگ میری براڈ تے آئے اور میری براڈ نوں لائک کر رہے ہو، جناب تہاڈا بے پناہ شکریہ۔ سوال ساڈا ایہہ ہے اسامہ ملک صاحب کہ خواتین گھر وچ آٹا گندیاں وقت ایسی کیہڑی غلطی کردی ہے جیہدے نال گھر دی بے برکتی شروع ہو جاندی ہے؟ جناب ضرور اس تے گل بات کرنا اور اس دا جواب دیون دی ضرور کوشش کرنا کہ خواتین گھر وچ ایسی آٹا گنن دے ٹائم کیہڑی غلطی کردی ہے جیہدے نال گھر وچ بے برکتی دا سبب بندا ہے، گھر وچ بے برکتی آ جاندی ہے۔ ایہہ جناب ساڈا سوال ہے۔ اس سوال دا جواب دے کے ساڈے نالج وچ ضرور اضافہ کرنا۔ اج میرے کول کافی سارے شعر وی نیں، انشاءاللہ ذرا شعر وی تہاڈے نال شیئر کرنے نیں۔ بسم اللہ نہیں پڑھتی۔ اسامہ ملک صاحب فرما رہے نیں، بسم اللہ نہیں پڑھتی۔ تسی کی آکھدے ہو؟ تسی وی ضرور ایہدا حصہ بنو سوال دا۔ اسامہ ملک صاحب فرما رہے نیں کہ آٹا گندے وقت اگر بسم اللہ نہ پڑھی جاوے تے گھر وچ بے برکتی آ جاندی ہے۔ تسی کی آکھدے ہو کہ خواتین آٹا گنن دے ٹائم ایسی کیہڑی غلطی کردی ہے جیہدے نال گھر وچ بے برکتی آ جاندی ہے؟ اور میری پیاری بہناں محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اور میری شہزادی بہن، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں اور دعا کرنے آں کہ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اور مینوں پتہ سی تہاڈی طبیعت تھوڑی جیہی علیل ہے اور میں تہاڈے واسطے دعا وی کیتی سی کہ اللہ کریم میری پیاری بہن نوں تندرستی والی، صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ تہاڈی ہن طبیعت کیویں، ایہہ وی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ ملک فیاض عطاری صاحب، بھائی محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب ملک عاشق صاحب فرما رہے نیں کہ سر سے دوپٹہ اترنے سے بھائی۔ بالکل جناب ملک عاشق صاحب، تسی ٹھیک جواب دتا وے۔ اگر سر توں دوپٹہ اتر جائے آٹا گنن دے ٹائم، اگر خواتین سر تے دوپٹہ نہ کرن، سر توں دوپٹہ اتر جاوے تے اس گھر وچ بے برکتی یقینی آ جاندی ہے۔ جناب، صحیح جواب دتا وے ملک عاشق صاحب نے۔ تے تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب جواب دے کے ساڈے نالج which اضافہ کیتا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا، اوہ ایسی کیہڑی شے جیہڑے انسان لگا لوے تے جناب 40 دن اس گھر دے اندر شیطان داخل نہیں ہو سکدا؟ جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ ایہہ اوہ ایسی کیہڑی شے ہے جنوں انسان لگا لوے اپنے جسم تے، تے 40 دن اس گھر دے اندر شیطان داخل نہیں ہوندا؟ جناب پکے سوال ہوندے نیں، پکے دے جواب ہوندے نیں۔ تسی ضرور دے کے جناب ساڈے نالج which ضرور اضافہ کیتا کرو۔ اللہ تعالیٰ آپ سب کو کامل ایمان، کامل اخلاق، کامل اخلاص، کامل برکت، کامل عافیت عطا فرمائے۔ آمین ثم آمین۔ اسامہ ملک صاحب، جیہڑا ایمان اے ننگا ہے اور پرہیزگاری اس دا لباس ہے، اور جیہڑا فقر ہے، جیہڑی فقیری ہے، اوہ اس دا سرہانا ہے۔ بالکل جناب، اللہ پاک سانوں ایمان وی عطا کرے، پرہیزگاری وی عطا کرے اور فقر دے نال محبت کرن دی توفیق وی عطا کرے۔ جناب، اوہ ایسی کیہڑی شے جنوں لاون دے نال شیطان 40 دن تکر اس بندے دے نزدیک نہیں جے آؤندا؟ جناب، اوہ ایسی کیہڑی شے؟ جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج which اضافہ ہووے اور تہاڈے نالج which وی اضافہ ہووے۔ جناب، ایسی کیہڑی شے جنوں لاون نال شیطان 40 دن تکر بندے دے نزدیک نہیں آؤندا؟ ایہہ ساڈا جناب اگلا سوال ہے۔ بھائی، پہلے سے میری طبیعت کچھ بہتر ہے۔ میری پیاری بہن، میں تہاڈے واسطے بڑیاں ساریاں دعاواں کیتیاں کہ اللہ پاک میری پیاری بہن نوں سلامت رکھے، خوش باش رکھے۔ اوہ پردیس وچ نیں اور اللہ پاک ساریاں پردیسیاں نوں اور جیہڑے ملک پاکستان توں دور نیں، اللہ پاک ساڈے سارے پردیسیاں بھراواں نوں اپنے امان وچ رکھے۔ ایہہ میری دعا ہوندی ہے۔ تے جناب، اگلا سوال ساڈا ایہہ ہے کہ اوہ ایسی کیہڑی شے ہے جنوں لاون نال انسان دے کول 40 دن تکر جناب شیطان نہیں آؤندا؟ ایہہ جناب ساڈا اگلا سوال ہے۔ ضرور جواب دیو، جواب نہ آوے تے صاف جواب دیو جناب، تاکہ میں تہانوں جواب دے کے جناب نالج which اضافہ ہو جاوے۔ اوہ ایسی کیہڑی شے جنوں لا لوے بندہ، سر تے لا لوے؟ ہتھاں پیراں تے لا لوے۔ اوہ ایسی کیہڑی شے جیہنوں لاون نال 40 دن تیکر شیطان انسان دے نزدیک نہیں جے آؤندا؟ ایہہ جناب ساڈا اگلا سوال اے۔ اور سوال میرے کول کافی سارے نیں اور میں چاہنا کہ ہر سوال دا دورانیہ 2 منٹ دا ہووے تاکہ گوگل کرن توں لوک بچ جاون، کیونکہ میری براڈ تے آ کے جدوں میں سوال کرنا، لوک گوگل کرن چلے جاندے نیں اور جیہڑی براڈ اے اوہ خالی ہو جاندی۔ تے جناب صاف جواب، اسامہ ملک صاحب فرما رہے نیں، صاف جواب اے جناب، میں بالکل دا جواب دے رہیا۔ جناب زیتون دا تیل، زیتون دا تیل لگاون نال 40 دن تیکر شیطان اس بندے دے نزدیک نہیں جے آؤندا۔ اور ایہہ پکی روایت اے، میرے کول کتاب وی پئی ہوئی اے، اوہدے چوں پڑھ کے تازہ ترین میں تہاڈے نال گلاں کر رہیا واں کہ جناب اگر زیتون دا تیل استعمال کیتا جاوے تے 40 دن اوہدے نزدیک شیطان نہیں آؤندا۔ اگلا سوال ساڈا اے کہ جناب ابلیس تے پہلی لعنت کنے بھیجی سی؟ ایہہ جناب ساڈا اگلا سوال اے۔ اس سوال دا جواب وی ضرور دینا اور جواب دے کے سانوں جناب ساڈے نالج ضرور اضافہ۔ نہیں، ہم گوگل کرنے نہیں جاتے، ہمارا نیٹ ورک ٹھیک نہیں چل رہا۔ میری دعا اے کہ اللہ پاک کرے تہاڈا نیٹ ورک ٹھیک چلے اور تسی ساڈے نال اسے طریقے دے نال، بھائی محمد فیاض عطاری صاحب، تسی ساڈے نال اسے طریقے اپنے جیہڑے خیالات دا اظہار کردے رہو۔ اگلا سوال اے کہ ابلیس دے اتے سب توں پہلی لعنت کنے کیتی؟ اسامہ ملک صاحب فرما رہے نیں اللہ پاک نے۔ تسی کی آکھدے ہو؟ تسی ضرور جناب لکھ کے سینڈ کر دینا کہ شیطان دے اتے سب توں پہلی لعنت کنے کیتی۔ ایہہ جناب تسی ضرور۔ ہیلو جی، آکھدے پئے نیں پنجابی ولاگز گیمز، ایویں دا ہی ناں ہے جی۔ JDE أنا ما أعرف، عارف۔ ہن اتنی ساڈے کول جناب پنجابی مسے پڑھی جاندی اے، تے تسی سانوں عربی وچ یا فارسی چ بھیجو گے تے ساڈے کول تے نہیں پڑھیا جائے گا۔ اردو وچ ذرا کوشش کرو نا، اردو چ بھیج دیو، چلو کم از کم۔ تے تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، تسی ساڈی براڈ تے آئے، تسی نویں بندے ہو اور میری پوری یوٹیوب فیملی دی طرفوں تہانوں جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ سوال ساڈا ہے کہ ابلیس اتے سب توں پہلے پہلی لعنت کنے بھیجی سی؟ اسامہ ملک صاحب آکھدے پئے نیں اللہ پاک نے۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی کوئی دسو نا۔ اللہ پاک نے سب توں پہلے لعنت ابلیس اتے نہیں سی بھیجی۔ اس توں علاوہ اک شخصیت ہے سی اور انہاں نے سب توں پہلے ابلیس اتے لعنت بھیجی سی۔ جناب، تسی ضرور دسنا کہ ابلیس دے اتے سب توں پہلی لعنت کنے بھیجی سی۔ ایہہ ضرور تسی لکھ کے ساڈے لئی ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ باقی لوگاں دے نالج وچ وی اضافہ ہووے اور فیر میں ایہدی تفسیر وی تھوڑی جیہی کھولاں گا۔ اللہ تعالیٰ نے، فیاض عطاری صاحب وی فرما رہے نیں کہ اللہ تعالیٰ نے سب توں پہلے ابلیس تے لعنت بھیجی سی۔ اسامہ ملک صاحب وی فرما رہے نیں کہ سب توں پہلی لعنت ابلیس نے بھیجی سی شیطان تے، اس ابلیس تے، سب توں پہلی لعنت اللہ پاک نے بھیجی سی ابلیس تے۔ اور تسی کی آکھدے ہو؟ اسی انڈیا توں ہاں۔ تسی انڈیا توں ہو، جی آیاں نوں اسی تہانوں آکھنے آں، ویلکم آکھنے آں، تہانوں خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈے کول آئے، بڑا چنگا لگا اور تہاڈا آنا ساڈے واسطے قابل فخر ہے اور اسی تہانوں دوبارہ اک واری جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ دلاں دے وچ اگر ونڈاں نہ ہوون تے ایہہ جیہڑیاں نکیاں نکیاں تاراں نیں، ایہہ ساڈا رستہ نہیں روک سکدیاں۔ اگر دل نیڑے دولت بہو مجبوری کی ہے، دل نیڑے تاں دوری کی ہے۔ بالکل جناب، دل نیڑے ہونے چاہیدے نیں، دل نیڑے ہون تے فیر دوری کس گل دی۔ اور تسی چڑھدے پنجاب توں ہو شاید، اسی لہندے پنجاب توں ہاں، اور چڑھدے پنجاب دا تے لہندے پنجاب دا اک خاص رشتہ ہے۔ I am from India. تسی انڈیا توں ہو، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں۔ اوئے ہوئے، آکھدے پئے نیں اسامہ ملک صاحب، تسی چھوٹی چھوٹی گل دے پوائنٹ دے اتے داد دیندے ہو، یقین جانو دل خوش ہو جاندا ہے۔ اور میرے سوال دا سوال ایہہ سی کہ سب توں پہلے لعنت ابلیس تے کنے بھیجی سی؟ تے ایہدا صحیح جواب ہے حضرت سیدنا جبرائیل علیہ السلام نے سب توں پہلے لعنت بھیجی سی ابلیس دے اتے۔ اور ایہدا میرے کول پکا ثبوت اور پکی گل بات ہے۔ جناب، ساڈے پیارے بھائی، ساڈی جان، ساڈا جگر، ساڈا دل، جاوید اقبال صاحب، بہاولپور نواباں دے شہر توں تشریف فرما ہوئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی، کیا حال ہیں آپ کے؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں جاوید اقبال صاحب، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال زندگی بسر کر رہے ہوسو۔ تہانوں اک واری فیر اسی ویلکم آکھنے آں اپنی براڈ تے۔ تسی ساڈے براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ میرے بھائی، آپ کی طبیعت، صحت کیسی ہے؟ بچوں کا کیا حال ہے؟ گھر والے سب ٹھیک ہیں؟ جاوید اقبال بھائی، میرے تہاڈی دعاواں دے نال بچے وی ٹھیک نیں، میں وی ٹھیک ہاں، اور میرے نال جیہڑے منسلک لوگ نیں، اوہ سارے ٹھیک نیں الحمدللہ۔ اور میری دعا ہے کہ میری یوٹیوب فیملی نوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے، خوش باش رکھے، ہسدے رہن، وسدے رہن، دسدے رہن، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور جاوید بھائی نوں خصوصی طور تے اللہ پاک اپنے امان چ رکھے، دشمناں دے دشمنی توں، حاسد دے حسد توں، شریر دے شر توں اور جادوگراں دی جادوگری توں اللہ پاک میرے پیارے بھائی نوں بچا کے رکھے۔ سوال سی ساڈا جناب ایہہ کہ ابلیس دے اتے سب توں پہلی لعنت کنے بھیجی؟ تے ایہدا صحیح جواب سی حضرت سیدنا جبریل امین نے۔ کی ہویا جناب، جدوں سجدے دا حکم ہویا تے باقی شیطان آکڑ گیا تے باقی نے سجدہ کیتا۔ پہلا سجدہ جدوں حضرت سیدنا جبریل امین نے سجدہ فرمایا تے پچھے ویکھیا تے شیطان حسد دے وچ جل چکا سی تے انہاں نے سب توں پہلے لعنت پائی کہ تیرے تے خدا دی لعنت ہووے، توں سجدہ کیوں نہیں کیتا؟ اللہ دے حکم عدولی کیوں کیتی ہے؟ اور دوسری لعنت فیر اللہ پاک نے انہاں تے پائی سی۔ بالکل جناب، ایہہ پکا پک ٹھکی گل ہے جیہڑی میں تہانوں دس رہیا۔ ایہدے تے تسی غور کر کے تسی ایہدی تحقیق وی کر سکدے ہو۔ اگر میرے کول کسے جگہ تے لرزش ہو جاوے، کوئی مسٹیک ہو جاوے، جان بجھ کے تے میں نہیں کراں گا، اگر کوئی میرے کول ہو جاوے، مطلب غیر دانستہ طور تے ہو جاوے، تے جناب مینوں تسی وڈا یا چھوٹا بھائی سمجھ کے معاف کر دینا۔ اور سوال ساڈے جیہڑے ہوندے نیں، نالج والے ہوندے نیں، ضرور ایہدے وچ تسی حصہ لیا کرو۔ اوہ کیہڑی ایسی شے جیہدے کھاون نال بچہ خوش اخلاق پیدا ہوندا ہے؟ بالکل جناب، تسی ایسے اسی واہگرو نوں مندے ہاں۔ تسی واہگرو نوں، تسی جنہوں مرضی وی مندے ہو، واہگرو نوں تسی مندے ہو، تے جناب تسی منو، تہانوں کوئی وی نہیں منع کر رہیا کہ تسی نہ منو۔ اور اپنا اسی الحمدللہ مسلمان ہیں، اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں مندے ہیں، تسی واہگرو نوں مندے ہو۔ میں کیوں ڈھاواں مسجد، توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں۔ آ جا دوویں رل کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ وہ پھل پیلے رنگ کا ہوتا ہے۔ جناب اسامہ ملک صاحب تہانوں ہنٹ دے رہے نیں۔ اس کا نام جناب، اوہ رنگ، اوہ آکھدے پئے نیں پیلے رنگ دا ہوندا ہے، اس دا نام نہیں آ رہیا۔ اچھا، اوہ پیلے رنگ دا پھل ہوندا تے تہانوں نہیں آ رہیا۔ تسی کتھوں ہو؟ اسی جی پاکستان دی سرزمین توں ہیں۔ پاکستان، چڑھدا پنجاب تہاڈا ہے، ساڈا لہندا پنجاب ہے۔ تسی چڑھدے پنجاب توں ہو، اسی لہندے پنجاب پاکستان توں ہیں۔ اور پاکستان دے اندر جیہڑے نیں تہاڈے جیہڑے کافی سارے، مطلب تہاڈیاں جیہڑیاں نیں ایتھے لوک آؤندے نیں، جیہڑے سکھ لوک نیں اس پاسے آؤندے نیں۔ تسی مانگو، مینگو۔ بھائی سوال رپیٹ کریں، سمجھ نہیں آیا۔ جی سوال میرا ایہہ ہے کہ اوہ کیہڑی ایسا پھل ہے جیہدے کھاون نال بچہ خوبصورت پیدا ہوندا ہے؟ سوال ایہہ ہے، ہن تہاڈی سمجھ چ آ کہ ہم پاکستان پنجاب ساہیوال سے ہیں۔ بالکل جناب، اسی پاکستان پنجاب ساہیوال توں ہاں تے تسی انڈیا توں ہو۔ تے تسی ساڈی براڈ تے آئے، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تے جناب میرا سوال ہے کہ اوہ کیہڑا ایسا پھل ہے جیہدے کھاون نال بچہ خوبصورت پیدا ہوندا ہے؟ تے جناب جواب دے کے ساڈے نالج which ضرور اضافہ کر دینا۔ باقی بھائی، میں نے دو بار آپ سب کو حال پوچھا، آپ نے میرے دونوں کمنٹ نہیں پڑھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا ویسے دل مندا ہے کہ تہاڈا کمنٹ آوے اور اوہنوں میں شامل نہ کراں؟ انج تے نہیں ہو سکدا۔ اگر کمنٹ مس ہو گیا تو اوہدے واسطے میں معذرت خواہ۔ اگر میرا کمنٹ مس، تہاڈا کمنٹ نہیں ہویا تے میرے سامنے توں گزر گیا، تے انج نہیں ہو سکدا کہ کمنٹ میرے سامنے آوے اور اوہنوں میں پڑھاں نہ۔ بے شک میرے کول صحیح نہ پڑھیا جاوے، لیکن اوہنوں میں پڑھن دی ضرور کوشش کرنا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اگر میرے کول کوئی مسٹیک ہو گئی تو میں معذرت چاہنا۔ باقی میں تہاڈا جیہڑا کمنٹ ہے، اوہ دانستہ طور تے جان بجھ کے مطلب نہ پڑھاں، انج تے ہو ہی نہیں نا سکدا، ایہہ تے سوال ہی نہیں پیدا ہوندا۔ سوال میرا بالکل اوہی ہے کہ اوہ کیہڑا ایسا پھل ہے جیہدے کھاون نال بچہ خوبصورت پیدا ہوندا ہے؟ اور کچھ لوک آؤندے نیں، سوال سن کے تے گوگل کرن واسطے چلے جاندے نیں۔ جناب، ٹھیک ہے جناب، کچھ تاں اوہناں نوں نالج ہو رہیا نا۔ کرو، کرو گوگل، کتنا گوگل کرو گے؟ میرے کول کتاباں دے اک انبار پئے نیں۔ انشاءاللہ تعالیٰ میں ساریاں کتاباں دی ویڈیو بنا کے میں لاونیاں نیں اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے۔ باقی پنجابی وسیب تے جیہڑی ساڈی مادری زبان ہے، ساڈی جیہڑی ماں بولی، ایہدے وچ اسی گل بات کرنی۔ بھائی جان، وہ زعفران ہوتا ہے جس سے بچہ خوبصورت پیدا ہوتا ہے۔ جاوید اقبال بھائی، تیر ہے کہ تکا ہے، ایہہ وی لکھ کے بھیج دینا۔ تیر ہے کہ تکا ہے؟ اک میسج میرے کول مس ہو گیا، کیندا ہے جناب؟ اوہ بعد وچ ناراض وی نہ ہووے، تہاڈا میسج جیہڑا جی مس ہو گیا جے۔ ایہہ تھلے مسنگ آ رہی ہے۔ زیتون کو دودھ میں ملا کر پلانے سے بچہ خوبصورت پیدا ہوتا ہے۔ ناشپاتی تو نہیں ہے؟ ملک عاشق صاحب آکھدے، میں آکھی جانا کہ پھل ہے اور زعفران نہیں ہے۔ جاوید اقبال بھائی، اسامہ ملک صاحب آکھ رہے نیں آم ہے۔ ٹائم تہاڈے کول بالکل گھٹ ہے، تسی گوگل کرن نہ جاؤ، میں تہانوں پہلے دس دینا جے۔ تسی جناب کدی کدی اپنے ذہن نوں چلایا کرو۔ جنی گرمی جون دے وچ ہے، اس توں بہتی خون دے وچ ہے، اور ذہناں دے وچ کی رکھیا اے، اج کل ڈیٹا فون دے وچ اے۔ ذہناں دے وچ کی رکھیا اے، اج کل ڈیٹا فون دے وچ اے۔ اوہنوں چھڈ کے میں وی خوش آں، اوہ وی بڑے سکون دے وچ اے۔ اسامہ ملک صاحب آکھدے پئے، نہیں، عام نہیں ہے۔ ملک فیاض صاحب فرما رہے نیں عام، اور اسامہ ملک صاحب فرما رہے نیں عام نہیں ہے۔ حالانکہ پہلے اپنا اسامہ ملک صاحب نے فرمایا عام، اور عام بالکل نہیں ہے۔ تے کیہڑا فروٹ ہے جناب، میں تہانوں دسنا تے تہاڈا دل راضی ہو جانا۔ اس پھل کے متعلق حدیث بھی ہے۔ بالکل جناب اسامہ ملک صاحب ٹھیک فرما رہے نیں۔ جناب، اس پھل دے متعلق پکیاں روایتاں نیں۔ تے تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ تسی اج دی براڈ توں بہت زیادہ کچھ تہانوں سکھن نوں ملے گا۔ اس توں پہلے میں اک دو شعر وی پیش کرنا چاہ رہیا ہاں۔ جتنے کہ احباب میرے نال تشریف فرما او، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ پر ویکھو نا، میں اپنی محنت کر رہیا ہاں اس شعر دے تحت کہ توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے۔ ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ انناس، ملک عاشق صاحب آکھدے پئے انناس، انناس وی نہیں ہے جناب۔ میں تہانوں جواب دے دینا، اوہدا نام آسان جیہا اور ہر جگہ تے دستیاب ہے۔ اوہدا نام ہے جناب خربوزہ۔ خربوزہ کھاون نال بچہ خوبصورت پیدا ہوندا ہے۔ بڑی لکھی پڑھی گل ہے۔ تے جناب، ایہہ ضرور تسی اس تے غور کرنا، خربوزہ کھاون نال جیہڑا نا، ایہہ جناب بچہ خوبصورت پیدا ہوندا ہے۔ ایہہ بڑی پڑھی لکھی گل ہے۔ اگر تسی کوئی ایہدا حوالہ منگو گے تے میں تہانوں اوہ وی دے دیاں گا۔ بہرحال، ایہہ میرا سوال جیہڑا ہے، ایہہ بڑا پڑھیا لکھیا سوال ہے اور خربوزہ ہی ہے جیہدے کھاون نال بچہ خوبصورت پیدا ہوندا ہے۔ جناب، قرآن پاک سب توں پہلے کس جانور دی کھال تے لکھیا گیا؟ ایہہ اگلا سوال ہے۔ ناریل کا پانی پینے سے بچہ خوبصورت پیدا ہوندا ہے۔ جناب، اگلا سوال ہے کہ قرآن مجید سب توں پہلے کس جانور دی کھل تے لکھیا گیا؟ ایہہ جناب ساڈا اگلا سوال ہے، ایہدا جواب دے کے ساڈے نال۔ اونٹھ، ویری گڈ جناب، اسامہ ملک صاحب نے صحیح جواب دتا ہے۔ اٹھ دی کھل تے سب توں پہلے قرآن پاک لکھیا گیا۔ اور میں وی ایہدا ذرا جلدی کر گیا، تہانوں تھوڑا جیہا سسپینس وچ پانا سی کہ باقی لوک کی جواب دیندے نیں۔ صحیح جواب دتا اسامہ ملک صاحب نے، بے پناہ شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا۔ آپ سب مل کر دعا کریں کہ ہمارا نیٹ ورک ٹھیک چل جائے تاکہ ہم سکون سے براڈ دیکھ سکیں۔ بالکل جی، ساڈی دعا ہے کہ اللہ پاک تہاڈے نیٹ نوں ٹھیک کرے اور تسی سکون نال براڈ ویکھ سکو اور براڈ نوں انجوائے کر سکو۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی میرے پکے ویور ہو اور تسی میری براڈ تے آندے ہو تے مینوں بڑا چنگا لگدا۔ یوٹیوب فیملی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میرے حق وچ وی کوئی دعا کرو۔ آکھدے نیں نا، دعا کرن نال دعا قبول نہ وی ہووے تے ایہنوں محفوظ کر لیا جاندا ہے اور بعد وچ اللہ پاک ایہدا اجر دیندا وے۔ دعا کر دیو کہ پنجابی وسیب چینل اور خیال ٹی وی، کافی عرصہ ہو گیا اس تے، ہن میں کافی محنت کر بیٹھا واں، ایہنوں میں چھڈ وی نہیں سکدا تے ایہہ جناب چل وی نہیں رہیا۔ ایہدا ہن کی کرنا چاہیدا؟ ایہدا مشورہ وی دے دیو، دعا وی نال کر دیو۔ جناب، اوہ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے ہو اور نال نال کھانا وی تسی پکا رہیاں ہو اور کھانا پکا وی رہیاں ہو تے نال براڈ نوں وی انجوائے کر رہیاں ہو۔ ساڈے جناب سوالاں دا جواب وی تسی دے رہیاں ہو۔ اللہ پاک تہانوں دارین دی خوشیاں دیوے۔ اسامہ ملک صاحب فرما رہے نیں، بھائی دعا ہے آپ اچھا سا پیکج لگا لیں 24 گھنٹے والا۔ بالکل جناب، پیکج میرا 24 گھنٹے دا ہوندا ہے اور پیکج تے لمے لمے نیں۔ فیاض صاحب آکھدے پئے اونٹ کی کھال۔ بالکل جناب، اونٹ دی کھال ہی ہے جس تے سب توں پہلے قرآن پاک لکھیا گیا۔ سب مل کر دعا۔ اچھا جناب، دعا وی سارے مل کے کر رہے نیں کہ اللہ پاک تہاڈے نیٹ نوں وی چلاوے اور ساڈے نوں وی چلاوے۔ ہن وچ اک کال وی آنی شروع ہو گئی، اوہنوں پتہ وی میں براڈ تے بیٹھا، اوہدے تے کال کر رہیا۔ میرے موبائل دوسرا موبائل ہے جناب، اگر کوئی کال کرنا چاہوے تے دوسرے موبائل تے کال کر لوو، دوسرے موبائل تے وی گل بات ہو جانی اپنی۔ اس تے میں لائیو بیٹھا ہاں تے میں انشاءاللہ تعالیٰ کوشش کر رہیا کہ جس توں میں لائیو ہوواں، ایہدی جیہڑی سماں نیں میں دوسرے موبائل چ پاواں۔ اسامہ ملک، اللہ خیر کرے گا۔ بالکل جی، اللہ پاک خیر کرے گا۔ اللہ توں علاوہ کسے کولوں خیر دی توقع رکھنی نہیں چاہیدی۔ اللہ ہی خیر کر رہیا۔ پرفتن دور ہے اور اس پرفتن دور دے وچ اللہ پاک کولوں خیر۔ اچھا، اک مینوں سوال یاد آ گیا اللہ پاک دے نام توں، خدا کس زبان دا الفاظ ہے جناب؟ ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ نالج اضافہ ہو جاوے۔ خدا، لفظ خدا کس زبان دا الفاظ ہے، ایہہ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ خدا کس زبان وچ آکھدے نیں، کس زبان وچ اللہ پاک نوں خدا آکھدے نیں؟ ایہہ جناب زبان دا نام لکھ کے ضرور سینڈ کرنا تاکہ ساڈے نالج which اضافہ ہو جاوے۔ فارسی، ویری گڈ جناب، فارسی زبان وچ اللہ پاک نوں خدا آکھدے نیں۔ فارسی زبان، صحیح جواب دتا اسامہ ملک صاحب نے۔ اسامہ ملک صاحب، میرا خیال اے اج تسی بادام کھا کے آئے ہو، تہاڈا دماغ بہت چل رہیا اے۔ اور اگلا سوال اے، کیہڑے دن بچہ پیدا ہون والا سب توں زیادہ ذہین ہوندا اے؟ کیہڑے دن پیدا ہون والا بچہ سب توں زیادہ ذہین ہوندا اے؟ فارسی صحیح جواب اے اسامہ ملک صاحب، اور محمد فیاض عطاری صاحب نے صحیح جواب دتا وے۔ فارسی ہی ہے جیہدے اندر اللہ پاک نوں خدا آکھدے نیں۔ جناب، کیہڑے دن بچہ پیدا ہووے تے سب توں زیادہ سمجھدار ہوندا اے؟ ایہہ جناب ساڈا اگلا سوال اے۔ اس سوال دا جواب ضرور دینا تاکہ باقی لوکاں دے نالج اضافہ ہووے، اور ایہہ وی دس دینا کہ تسی کیہڑے وار وچ پیدا ہوئے ہو۔ صاف جواب، اسامہ ملک صاحب صاف جواب دے رہے نیں۔ اچھا جناب اسامہ ملک صاحب، تہاڈی جیہڑی پیدائش اے، اوہ کیہڑے دن ہوئی اے؟ ضرور پتہ ہونا شاید۔ جی حکم۔ کی آہندا؟ میں ہن براڈ تے بیٹھا ہاں، اک وار چلو۔ اچھا جناب، اسامہ ملک صاحب فرما رہے نیں صاف جواب۔ جناب، سوال ایہہ کہ کیہڑے دن بچہ پیدا ہووے، اوہ کیہڑا دن اے جس دن بچہ پیدا ہووے تے سب توں زیادہ ذہین ہوندا اے، سمجھدار ہوندا اے؟ مجھے کوئی پتہ نہیں، اسامہ ملک صاحب فرما رہے نیں، مینوں کوئی پتہ نہیں۔ تسی کی آکھدے ہو؟ تسی وی لکھ کے ضرور سینڈ کر دینا۔ اور فارسی، ملک عاشق صاحب، تسی لیٹ ہو گئے، گوگل تہانوں لیٹ جناب جواب دتا وے، تے جواب پہلے ہو چکا، اسامہ ملک نے تاں صحیح جواب دتا سی۔ میں پچھ رہیا کہ جناب کیہڑے دن بچہ پیدا ہووے تے سب توں زیادہ ذہین تے سمجھدار ہوندا اے؟ ایہہ جناب سوال، ایہدا جواب دے کے ضرور جناب اپنی نالج which اضافہ کرو تے میرے نالج which وی اضافہ کرو۔ اوہ کیہڑا ایسا دن اے جس دن بچہ پیدا ہووے تے سب توں زیادہ ذہین تے سمجھدار ہوندا اے؟ ایہہ جناب ساڈا اگلا سوال اے۔ اس سوال دا جواب دے کے نالج which اضافہ کرنا۔ میں دو چار شعر پڑھنے نیں، بڑے پرانے شعر۔ اسامہ ملک صاحب فرما رہے نیں جمعۃ المبارک۔ تسی کی آکھدے ہو؟ سوموار، ملک عاشق صاحب آکھدے پئے نیں۔ تسی کی آکھدے ہو؟ باقی لوگ وی سارے لکھ کے سینڈ کرو۔ پیروار والے دن سوموار بھی کہتے ہیں۔ نہیں، نہیں، پیر۔ اسامہ ملک صاحب بدل گئے نیں، پیر۔ اور ایہدا صحیح جواب میرے کول اے جناب۔ اپنی گل تے پکے رہوو ہن، پکے ہو نا اپنی گل تے، فیر میں جواب تہانوں دینا واں۔ کیہڑے دن بچہ پیدا ہووے تے سب توں زیادہ سمجھدار ہوندا اے؟ اور اسامہ ملک صاحب نے سب توں پہلے آکھیا جمعۃ المبارک، اور فیر بدل کے آکھیا نہیں، نہیں، پیر۔ ٹھیک اے جی، ہن اسی پیر تے رویے یا جمعے تے رویے، ایہہ وی دس دینا۔ اسامہ ملک صاحب پیر فرما رہے نیں، پیروار۔ تے تسی کی آکھدے ہو؟ تسی وی لکھ کے ضرور سینڈ کرو۔ ملک عاشق صاحب سوموار آکھدے پئے نیں، اسامہ ملک صاحب فرما رہے نیں پیر، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں پیر۔ تسی کی آکھدے ہو؟ ضرور لکھ کے سینڈ کرو تاکہ باقی دے لوکاں دے نالج اضافہ ہووے۔ اوہ کیہڑا دن اے جس دن بچہ پیدا ہووے تے سب توں زیادہ سمجھدار ہوندا اے؟ سوال دا جواب بالکل سمپل جیہا اے اور تہانوں میں دینا تہاڈا، انشاءاللہ تعالیٰ تسی بعد وچ ایہنوں پڑھ وی لیا جے، ایہدی تحقیق کر لینا۔ جیہڑے سوال میں تہاڈے کول لے کے آؤنا، اوہ تحقیق شدہ ہوندے نیں، ایویں ہوا چ گلاں میں نہیں کردا۔ اور ایہہ آکھ رہے نیں جی، بھائی محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں کہ جمعۃ المبارک۔ تے ایہدا صحیح جواب کی اے؟ میں تہانوں جواب دین لگا۔ جناب اسامہ ملک صاحب نے، محترمہ صغریٰ بتول صاحبہ نے، ملک عاشق صاحب نے، ملک عاشق صاحب نے ایہہ جیہڑے جواب دتے نیں، ایہہ جواب بالکل غلط نیں اور صحیح جواب دتا اپنا محمد فیاض عطاری صاحب نے۔ جمعۃ المبارک نوں جیہڑا بچہ پیدا ہووے، اوہ سب توں زیادہ سمجھدار تے ذہین ہوندا اے۔ اور ایہہ پکیاں روایتاں دے وچوں گل کڈھ کے میں لیاندی اے۔ تے بالکل جی، میرا بڑا بیٹا میرے بھائی ہفتے کو پیدا ہوا تھا تو بہت سمجھدار ہے۔ بالکل جناب، اوہ جمعے دے نیڑے نیڑے پیدا ہویا۔ جمعۃ المبارک، روایتاں دس رہیاں نیں، جیہڑے جمعے نوں پیدا ہون، اوہ سب توں زیادہ ذہین ہوندے نیں۔ اور ایہدی تحقیق جیہڑا اے، اگر کتاب پڑھنا چاہو تے جناب، کتاب دا ناں حیات الحیوان، لکھن والا علامہ دمیری، اور جلد نمبر 2، صفحہ نمبر غالباً 553 دے اُتے ایہہ میں سوال پڑھیا اور میں تہاڈے سامنے رکھ دتا۔ جیہڑا شیطان اے، کتنیاں سالاں تک فرشتیاں دے نال رہیا؟ ایہہ اگلا اپنا سوال۔ سوال اوکھا اے، ٹھیک اے، اوکھا سہی، لیکن نالج والا تاں ہے نا۔ میں تہانوں اوہ سوال کراں گا جیہدا میرے کول جواب وی ہویا۔ ملک فیاض صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی صحیح جواب دتا وے اور صحیح جواب دے کے تسی اج دے براڈ دے، مطلب، پہلے وی لوگ جواب دے چکے نیں، ونر تے نہیں کہہ سکدے۔ شیطان کتنے سالاں تک فرشتیاں دے نال رہیا؟ ایہہ جناب اگلا ساڈا سوال اے۔ اور شیطان دے 40 سال آکھدے پئے نیں اسامہ ملک۔ تسی کی فرمیندے ہو جناب؟ تسی وی ضرور لکھ کے سینڈ کرو تاکہ ساڈے نالج which اضافہ ہووے۔ تسی کی آکھدے ہو، باقی لوگ کی آکھدے نیں جناب؟ شیطان کتنے سالاں تک فرشتیاں دے نال رہیا؟ جناب، باقی لوگ وی اپنے تیر تکے سارے لا دیو تاکہ مینوں پتہ لگے کہ شیطان 40 سال آکھدے پئے نیں اسامہ ملک۔ تسی کی آکھدے ہو؟ تسی وی اپنے سارے تیر تکے جناب اس براڈ تے لا دیو، تاکہ میرے نالج which وی اضافہ ہووے، تہاڈے نالج۔ جیہڑا او سوال نہیں ہوئے گا جس دا میرے کول جواب نہ ہوئے، میرے کول پہلے جواب ہوندا ہے، بعد وچ میں سوال کردا، تاکہ ساڈے نالج which اضافہ ہووے، ساڈے بچے سنن، انہاں نوں پتہ چلے اسی الحمدللہ مسلمان ہیں۔ اور جیہڑے ساڈے ایہہ تھوڑے تھوڑے چھوٹے چھوٹے سوال، اجے تک تاں میں سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بچپن توں شروع کرنا ہے، انہاں دی والدہ توں شروع کرنا ہے، ایہہ سارا پتہ چلے۔ کنت کنزا مخفیا توں شروع کرنا ہے میں اجے تک۔ پتہ نہیں۔ ملک فیاض عطاری صاحب فرما رہے نیں پتہ نہیں، اور محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، میں جمعرات والے دن پیدا ہوئی تھی، اب یہ پتہ نہیں میں سمجھدار ہوں یا نہیں۔ تسی جی محترمہ بہت زیادہ سمجھدار ہو، اللہ پاک تہاڈی سمجھ بوجھ نوں مزید برکتاں عطا فرماوے۔ تسی سمجھدار ہو۔ سمجھدار پتہ ہی کون ہوندا ہے؟ سمجھدار کون ہوندا؟ جیہڑا اللہ اور اللہ دے رسول دے نال محبت کرے۔ 80,000 سال، ویری گڈ، اسامہ ملک نے صحیح جواب دتا ہے۔ 80,000 سال جیہڑا شیطان ہے، ایہہ فرشتیاں دے نال ایہدی قربت رہی 80,000 سال۔ اک تہانوں بڑی گل وی سناواں، گوگل ٹھیک کہہ رہا ہے، بالکل جی، 80,000 سال تکر جیہڑا ہے فرشتے دے نال رہیا۔ اور جیہڑی میں گل سنان لگا، ایہہ گوگل تہانوں نہیں دسے گا۔ جیہڑی گل تہانوں میں ہن سنانی، ایہہ تہانوں گوگل نہیں دس سکے گا۔ گوگل زندہ باد۔ بالکل جناب اسامہ ملک صاحب، گوگل زندہ باد۔ لیکن جیہڑی میں ہن گل کرنی، ایہہ گوگل تہانوں نہیں دس سکے گا۔ جنت وچوں نکالیا گیا شیطان۔ کیوں نکالیا گیا؟ بابے آدم نوں سجدہ نہیں کیتا، ایویں ہی ہے نا جی؟ لیکن ایہدی ریزن تے دسو، سجدہ کیوں نہ، اللہ پاک نے کیوں نہ کرن دتا سجدہ؟ ایہہ ہویا انج کہ اک شیطان نے اک صندوق ویکھیا، جیہڑا کہ اتنا خوبصورت اک مکان ویکھیا، کمرہ نما، اتنا خوبصورت کمرہ ہا کہ شیطان دا دل کیتا، عزازیل ادوں ایہدا نام آ، ایہدا دل کیتا کہ میں اس نا کمرے دی زیارت کراں، اس کمرے دے اندروں ویکھاں کہ اس کمرے دے اندر کی ہے۔ اللہ پاک نے فرمایا، تہانوں 70,000 سال عبادت کرنی پئے گی، فیر تسی اس کمرے دے دروازے دی چابی لے سکو گے۔ ابلیس نے 70,000 سال عبادت کیتی۔ عبادت کرن توں بعد اوہنوں اس کمرے دی چابی ملی۔ جدوں اوہنے جندرا کھولیا، اندر اوہنوں اک صندوق ملیا۔ اوہ صندوق اتنا خوبصورت آ، اوہ کمرے نالوں وی زیادہ خوبصورت آ۔ فیر عرض کیتی، یا رب العزت، ایہدے اندر کی ہے؟ اللہ نے فرمایا، فیر 70,000 سال عبادت کر تے فیر ایہدی چابی تینوں ملے گی۔ 70,000 سال فیر عبادت ہوئی، فیر اوہنوں اس صندوق دی چابی ملی۔ جدوں صندوق نوں کھولیا گیا، اوہدے وچوں اسم محمد نکلیا، صلی اللہ علیہ وسلم۔ اسم محمد اس صندوق دے اندروں جدوں نکلیا تے شیطان حیران رہ گیا، غرور کر گیا، افسوس کرن لگ پیا کہ اے اللہ، مینوں اس نام دی خاطر اتنی دیر عبادت کروائی ہے۔ بس اس مغروری نے، اس وڈے بول نے اوہنوں پکڑ لیا۔ فیر اللہ نے حضرت آدم علیہ السلام والا بہانہ بنایا کہ سجدہ، کیونکہ حیلے روزی بہانے موت، سنیا نا جی؟ سانوں جدوں موت آؤندی ہے، کسے بہانے نال ہی آؤندی ہے نا۔ کدی اج تک کسے نے نہیں کہیا کہ اللہ نے موت دتی۔ سارے آکھدے نیں بیمار سی مر گیا، ایکسیڈنٹ ہویا مر گیا، فالج ہوئی مر گیا، ایہہ آ رہیا سی اٹیک ہویا مر گیا، ایویں آکھدے نیں نا۔ اسے طریقے شیطان دا بظاہر آدم نوں سجدہ نہ کرن دی وجہ توں جنت وچ نکالیا گیا۔ ایہدی پچھلی ریزن تہانوں کسے وی نہیں دسی، اج تہانوں میں دس دتی جے۔ ایہدی ریزن ایہہ سی، اوہنے تعظیم مصطفیٰ نہیں سی کیتی۔ تعظیم مصطفیٰ کرن والا جیہڑا ہے، اوہ شیطان ہووے تے بھاویں کوئی ہووے، اوہ درگاہ الہی دے وچوں ردیا جاندا ہے، رد ہو جاندا ہے جناب۔ اس واسطے ایتھے کوئی دم مارن دی واہ نہیں۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ایڈی وڈی۔ حوالہ کوئی کتاب؟ بالکل جی، تہانوں میں حوالہ کتاب دا دیواں گا۔ اسرار قادری کتاب دا نام ہے اور میرے کول اس ٹائم کتاب موجود ہے۔ اگر کہو گے تے میں تہانوں کتاب وی وکھا دیاں گا اور اوہدا پیج جیہڑا جیہدے تے ایہہ لکھیا ہویا ہے، اوہ وی میں تہاڈے سامنے کر دیاں گا۔ تصوف دی ایہہ کتاب ہے، تصوف وچ لکھی ہوئی، سلطان العارفین دا تصوف ہے اور صوفی لوگاں دا ایہہ لکھی ہوئی۔ اور صوفی لوگاں دی کتاب دے اندر ایہہ وی لکھیا ہویا سی کہ اگر ساڈیاں لاہوت، ملکوت، جبروت، انہاں دے متعلق تہانوں معلومات نہ ہووے تے کچھ گلاں ایسیاں لکھیاں ہوئیاں نیں، اگر میں گوگل تے پیش کر دیواں، نیٹ تے بہہ کے پیش کر دیواں، تے صبح ہی میری کھل اتار لئی جانی ہے۔ اس واسطے میں کچھ گلاں توں اوائیڈ وی کردا۔ اتنے تکر وی لکھیا ہویا کہ کچھ مقامات نیں جیہڑے بندہ عبور کر۔ آپ کے پاس تقریباً کتنی کتب ہے؟ میرے کول جی 10,000 کتاب ہے الحمدللہ، اور 10,000 کتاب دے وچوں کوئی 1000 کتاب دے وچ میں بیٹھا اس ٹائم۔ میں تہانوں بیک کیمرے توں وکھا سکنا۔ اور جنہاں دی عمر، کسے دی عمر 200 سال پرانی ہے، کسے دی عمر 300 سال پرانی ہے، ایہہ وی تہانوں مننا پئے گا۔ اور میرے کول اک ایسی کتاب ہے، میں چک کے لے آؤنا، تہانوں وکھائنا اتھے سامنے، اوہنوں سیوی لگ چکی ہے۔ اوہدی میں بڑی حفاظت کردا، لیکن اوہنوں فیر وی سیوی لگ چکی ہے۔ اوہ ہے فیروز اللغات، لغات ہے اور بڑی وڈی ڈکشنری ہے۔ اور اچھا جی، بالکل میں تہانوں جی اوہ کتاب دی پہلے زیارت کروا رہا ہاں۔ 1 منٹ، میں تہانوں کتاب دی پہلے زیارت کرواواں، جیہڑی کہ 200 سال پرانی ہے جی۔ تبسم جی آئے نیں، آکھدے پئے نیں، صاحب جی، آپ اس بات کی کوئی روایت، کوئی حدیث، کوئی ثبوت دکھا سکتے ہیں؟ بالکل جناب، میں جیہڑی تہانوں گل کیتی ہے، میرے کول اس گل دا ثبوت ہوئے گا تے میں تہانوں وکھاواں گا۔ تعظیم مصطفیٰ واسطے ایہہ جناب شیطان رد ہویا سی اور حضرت آدم علیہ السلام نوں سجدہ نہ کرن دی وجہ توں جنت وچوں کڈھ دتا گیا سی۔ اصل دی جیہڑی بیس سی، اوہ ایہہ سی کہ سرکار دو عالم دے نام دی تعظیم اوہنے نہیں سی کیتی۔ میرے کول کتاب پئی ہے، اسرار قادری کتاب دا نام ہے اور لکھن والے حضرت سلطان العارفین، انہاں دی تصوف دی کتاب ہے، میرے کول اس ٹائم موجود ہے۔ میں پیج سامنے کردا، تسی پیج پڑھ لینا اور ہو سکدا ہے کہ تہانوں آ جاوے۔ اوہ کتاباں میں جناب پڑھدا تے جیہدے توں میں روایت تہاڈے سامنے پیش کیتی ہے۔ باقی جیہڑا تصوف ہے، اک ایسی ننگی تلوار ہے، اگر ایہنوں کھولیا جاوے تے جناب سر کٹاون واسطے فیر بندہ تیار رہوے۔ صحیح کہا، اتنا کانفیڈنس تو آ جاتا ہے۔ اسامہ ملک صاحب فرما رہے نیں۔ بالکل جناب، میرے کول جیہڑا اس طریقے دا معاملات نیں، میں اجے تک تاں کچھ معاملات ڈسکس نہیں کیتے۔ میں اپنے پنجابی وسیب تے ہونا واں، کوئی ولاگ، کوئی کہانی، کوئی اس طریقے دی لا دینا واں۔ اگر میں تصوف والے پاسے جناب میں رجوع کیتا، کیونکہ الحمدللہ صوفیاء کرام دے اندر، صوفیاء کرام دے جیہڑی تعلیمات ہے، اوہنوں میں اصل مندا واں، اور باقی جیہڑی تعلیمات ہے، ایہہ انہاں دا میں فوٹو کاپی مندا واں۔ صوفیاء کرام نے جیہڑی تعلیم سانوں عطا فرمائی، اوہ اصل ہے۔ جب آپ کا مطالعہ مضبوط ہو۔ بالکل جی، مطالعہ مضبوط ہونا۔ اس ٹائم میں دو چار کتاباں کڈھ کے اپنے سامنے رکھیاں ہوئیاں نیں۔ ایہہ ویکھو، ایہہ وی ضعیف، دو چار کتاباں میں کڈھ کے سامنے رکھیاں ہوئیاں نیں، اور ایہدے اتے اک میں شعر پڑھ رہیا سی اج۔ جب آپ کا مطالعہ، جی صحیح کہا۔ میں بالکل جی، اس ٹائم میرے سامنے، ایہہ ویکھو، میں اپنا لما ہتھ کراں تے میں کتاب اٹھا کے سامنے لے آؤنا۔ ایہہ ویکھو، میں جدوں لما ہتھ کرنا، میں کتاب اٹھا کے میں سامنے لے آؤنا۔ مطالعے توں بغیر نیٹ تے بہہ کے کوئی گل نہیں کیتی جا سکدی کسے قسم دی۔ اس واسطے تے میں اپنی بڑی پوری تحقیق دے نال تہاڈے کول جناب آؤنا ہاں تے تہاڈے سامنے میں اپنی جیہڑی گل بات رکھنا واں، ایہہ جناب پوری تحقیق دے سامنے رکھنا واں۔ کنت کنزا مخفیا، میں اک چھپیا ہویا خزانہ سوں، اور میں نے چاہا، اللہ پاک فرما رہے، میں ایہہ چاہیا کہ میری پہچان ہو جاوے۔ تے اللہ نے فیر اپنے نور دے وچوں نور نوں جدا کیتا، جنوں رحمت دے پردے چ رکھیا، اور 12,000 سال تکر نور اوتھے بیٹھ کے، دل باغ باغ ہو گیا۔ 12,000 سال نور اوتھے بیٹھ کے سبحان ربی الاعلیٰ دی تسبیح پڑھدا رہیا، اور مزید 11 پردے عبور کر کے نور پہنچیا رحمت دے سمندر وچ۔ رحمت دے سمندر وچ ہوندا ہویا نور پہنچیا حضرت آدم علیہ السلام دی پیشانی وچ۔ حضرت آدم علیہ پیشانی توں ہوندا ہویا، نبیاں نوں عبور کردا ہویا نور پہنچیا جناب عبدالمطلب دی پشت وچ۔ جناب عبدالمطلب دی پشت توں نور چلیا، نور دے دو حصے ہو گئے، اک جناب عبدالمطلب دی طرف چلا گیا، اک جناب عبداللہ دی طرف چلا گیا، اور اک جناب ابو طالب دی طرف چلا گیا۔ اور نور دے ایتھے ہو گئے دو حصے، اک دے اندروں حضرت پاک علی نے جنم لیا اور دوسرے نور دے وچوں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب تشریف آوری ہوئی۔ نور دے ایتھے آ کے دو حصے ہو گئے۔ اور آپ کی نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، آپ ہیں عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ اور نور دی ونڈ وی کر لواں، نور دا رنگ کی ہوندا ہے جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج which اضافہ ہو جاوے۔ نور دا رنگ کی ہوندا وے؟ اگر نور دا رنگ سفید ہوندا ہے، اگر نور دا رنگ چٹا ہوندا ہے، تے فیر قرآن پاک دے حرف کیوں کالے نیں؟ حق ہے جناب۔ بالکل اسامہ ملک صاحب، تسی میری گل نال ایگری کر رہے ہو۔ نور دا رنگ کیہڑا ہوندا ہے جناب؟ فیر ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ میرے نالج اضافہ ہووے۔ بسم اللہ ہے بحر وڈیرا، کوزے وچ سمندر ہے۔ کل خزانہ کنز الوالہ، سارا اس دے اندر ہے۔ کل علماں دی چابی ایہو، چابی کل پسارے دی۔ جے توں سمجھیں اس دے اندر بات ہے اک نظارے دی۔ اس دے بھیت نہ سمجھیں جے کر، ضائع کل عبادت ہے۔ سمجھ لویں جے مرشد کولوں، تیری بڑی سعادت ہے۔ پاویں جے ایہہ راز توں اس دے، آویں وچ حیرانی دے۔ برکت علی اے بحر حقائق بھریا نال معافی دے۔ جناب، بالکل جناب، نور کا رنگ جو بھی ہو، لیکن رب کا محبوب سوہنا ہی بہت ہے۔ بالکل جناب، نور ہدایت نوں سددے نیں، نور ہدایت کریں عنایت، روشن کر دیں سینہ۔ جیہڑی شے تہانوں نور، اور کچھ لوگ آکھدے نیں کہ سرکار دو عالم دی نور دا مطلب، اوہ اعتراف ہی نہیں کردے کہ سرکار دو عالم نور نیں۔ میں آکھنا کہ سرکار دو عالم دی شان تاں ورا الورا ہے۔ اک عام آدمی دے اندر تن ماشے نور ہے۔ سرکار دو عالم دی شان تاں بڑی ورا الورا ہے۔ اور سرکار دو عالم دے جیہڑے غلام نیں، جیہڑے سرکار دو عالم دے غلاماں دے پیراں دی خاک ہے، اسی اس خاک جتنی وی اہمیت نہیں رکھدے۔ اور سرکار دو عالم دے اندر نقص کڈھن والے جیہڑے لوگ نیں، سن لون کن کھول کے، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تے شان ورا الورا ہے۔ اک عام آدمی دے اندر تن ماشے نور رکھیا ہویا ہے۔ صوفیاء کرام فرمیندے نیں کہ جیہڑی شے تہانوں ہدایت دیوے، اوہ نور ہے۔ اگر تہانوں اکھ دی کاکی ہدایت دے رہی ہے، ایہہ تہانوں دس رہی ہے کہ ایتھے ٹویا ہے، ایتھے ٹبہ ہے، ایتھے تسی ڈگ پؤ گے، ایہہ جناب تہانوں ہدایت کر رہی ہے۔ اور نور ہدایت دیون والی شے دا نام ہے۔ قرآن پاک دی الف توں لگ کے والناس تیکر سارا نور ہے۔ اور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ساری زندگی نور علیٰ نور ہے۔ اور نور دا رنگ نہیں ہوندا، نور ہدایت دا نام ہے۔ اور جیہڑی شے تہانوں ہدایت کرے، اوہدے اندر نور ہوندا وے۔ تن ماشے ہر انسان دے وچ نور ہے۔ اور سرکار دو عالم دی شان تاں فیر ورا الورا ہے۔ سرکار دو عالم دی جیہڑی شان ہے، اوہ تاں نور علیٰ نور ہے۔ اور صوفیاء کرام ایہہ وی فرمیندے نیں، اور اک صوفی دا شعر یاد آ گیا، اوہ فرمیندے نیں، حضرت پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ فرمیندے نیں کہ نور و بشر غیب کو چھوڑ، حاضر و ناظر و نور و بشر غیب کو چھوڑ، شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں، شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں۔ اللہ تعالیٰ ہم سب کو مکہ مکرمہ اور مدینہ منورہ کی باادب حاضری نصیب فرمائے۔ اور جتنا وی ایہہ دنیا دا سلسلہ ہے، میں میلاد تے وی گل کر دینا۔ میلاد دے اُتے کافی لوگ تنقید کردے نیں، اوہناں واسطے میرا جملہ بمب دی طرح کم کرے گا اور ایہہ اوہناں دے سامنے گل رکھ دینا۔ جناب نصیر حق ہے، بالکل جناب نصیر حق ہے۔ اور اوہناں دی کتاب دا ناں ہمہ اوست میرے کول موجود ہے۔ ہمہ اوست دے اندر پیر نصیر الدین نصیر نے جناب کمال کر دتے نیں اور سرکار دو عالم دی شان جتنا کچھ لکھیا اور اک اپنے واسطے وی اوہناں نے لکھیا کہ بے قدراں کجھ قدر نہ کیتی، کیتی خوب تسلی ہو۔ دنیا دار پجاری زر دے، کتیاں دے گل ٹلی ہو۔ بک بک اتھروں روسن اکھیاں، ویکھ حویلی کلی ہو۔ کوچ نصیر جدوں اساں کیتا، پے جانی تھڑتھلی ہو۔ کوچ نصیر جدوں اساں کیتا، پے جانی تھڑتھلی ہو۔ اسامہ ملک صاحب سبحان اللہ دی داد دے رہے نیں جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور جیہڑی میں پہلے گل کیتی ہے، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے دنیا دا پورا پسارا پساریا گیا ہے۔ دنیا پوری سرکار دو عالم واسطے بنائی گئی ہے اور سرکار دو عالم دی شان اندر بالکل قطعاً، قطعاً، بالکل قطعاً فیصلے شان دے اندر گستاخی دی گنجائش نہیں۔ اور جیہڑا گستاخ ہے، اسی اوہناں دی زبان وی کھچ سکنے آں۔ سرکار دو عالم دی شان دے اندر ذرا وی گستاخی دی گنجائش نہیں، اور بلکہ جنہاں نے سرکار دو عالم نال محبتاں فرمائیاں نیں، اوہناں دی شان دے اندر وی اسی گستاخی برداشت نہیں کر سکدے۔ جس طریقے کہ حضرت غوث اعظم دستگیر پیرانِ پیر، جس طریقے کہ حضرت علی ہجویری رحمۃ اللہ علیہ، جس طریقے کہ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ، جس طریقے کہ سلطان العارفین، جس طریقے کہ بابا بلھے شاہ، جس طریقے کہ شاہ حسین، جس طریقے کہ سید پیر وارث شاہ، اور اس طریقے دے کافی نام نیں، اسی اوہناں دے خلاف وی کوئی گل نہیں سن سکدے۔ کیا بات ہے پیر نصیر الدین نصیر کی۔ بالکل جی، پیر نصیر الدین نصیر وقت اس دنیا توں تشریف تے لے گئے، لیکن ایہو رنگا پیر دوبارہ نہیں آنا۔ اور جے اللہ پاک کرے، اللہ پاک سانوں ایمان دی دولت دیوے۔ کلمہ قلب عبادت دا ہے، کل کلمے وچ پاویں گا۔ کلمے وچ قرآن ہے سارا، پڑھ حافظ بن جاویں گا۔ کلمے وچ قرآن ہے سارا، راوی۔ سارے رل کے ایس تے نا، ایہہ ابلیس دے بچہ آیا سی، ایہنوں میں بلاک تے کر دتا۔ سارے اس تے اک اک لعنت پاؤ۔ ایہو جیہے لعنتاں دے حقدار ہوندے نیں اور لعنت ڈھونڈ لیندی کہ میں کیہڑی جگہ تے جا کے لگنا اے۔ ایہنوں میں بلاک کر دتا وے۔ باقی ایہہ لعنت دا حقدار اے، اس تے نا لعنت پاؤ۔ ایہہ شیطان دا بچہ۔ ایڈی سوہنی گفتگو ہو رہی اے اور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دے حوالے نال گفتگو ہو رہی اے اور ایہہ شیطان دا بچہ آ کے اپنی بکواس کر کے چلا گیا۔ ایہنوں ایہہ پتہ نہیں اے کہ توں دفع ہو جا، تیرے رنگے بندے سانوں تاں نہیں چاہیدے۔ تسی سانوں براڈ تے نہ آؤ، اس طریقے دے بندے جیہڑے، جنہاں نوں ایہہ گلاں وارے چ نہیں آ رہیاں۔ دفع ہو جاوے اتھوں۔ جیہنے سرکار دی گل نہیں سننی، اوہ دفع ہو جاوے، اس دا ساڈے نال کوئی تعلق واسطہ نہیں اے۔ سانوں ایسے بندیاں دی بالکل ضرورت نہیں اے کہ جیہڑے سرکار دو عالم نور مجسم، لیکن ایہناں دا قصور نہیں اے، ایہہ ایہناں دے ماں باپ دا قصور اے۔ اوہناں کول کوئی غلطی سرزد ہو گئی، جیہدی وجہ نال ایہو جیہے بچے پیدا ہوئے۔ اللہ پاک اوہناں دے والدین نوں وی ہدایت عطا فرماوے اور اللہ پاک اوہناں دے گناہ معاف فرماوے۔ بالکل جناب، ایہہ کوئی عام گل نہیں اے۔ میں ایہنوں بلاک کرن دی کوشش کر رہیا، میں رپورٹ کر دینا۔ چلو جی، میں رپورٹ کر دتا وے جے، اگر ایہہ ہن ایتھوں ساڈے کولوں غائب ہو جاندا اے تاں۔ اچھا، آپ کمنٹ پر نظر رکھا کریں تاکہ یہ راوی جو بھی ہے اسے بلاک کر دیں، بکواس کر رہا ہے۔ جی بالکل جی، ایہنوں میں بلاک کر دتا وے اور بلاک کرن دی کوشش کیتی اے۔ ویکھو ہن ایہہ بلاک ہو گیا یا نہیں ہویا۔ بہرحال ایہدے ماں باپ توں مینوں افسوس ہو رہیا کہ ایہو جیہا بچہ جا کے تے ایہناں نے نیٹ تے، شیطان نظر نہ آئے، نہ آئے۔ بالکل جناب، شیطان جیہڑا اے، ایہہ حملہ کردا اے اس جگہ تے جتھے کوئی شے ہووے۔ ڈاکو اوتھے ہی حملہ کردے نیں جتھے کوئی شے ہووے، اور شیطان اوتھے حملہ کردا اے جتھے سرکار دو عالم دی گل بات ہو رہی ہووے۔ اور ایہہ شیطان دا بچہ جیہڑا آیا، ایہہ شیطونگڑا اے، چھوٹا چھوٹا شیطونگڑا، اس توں وڈے وڈے شیطان وی پئے نیں۔ اللہ پاک ایہناں نوں ایہناں دی خطاواں معاف کرے اور ایہہ دفع ہو جاون ساڈی براڈ توں تے جناب زیادہ بہتر اے۔ گل ہو رہی سرکار دی، نہ لمے پینڈے پا ملاں، کوئی یار دی گل سنا ملاں۔ بالکل یار دی گل ہو رہی ساڈے دی۔ اور کلمہ وچ عبادت دا ہے، کل کلمے وچ پاویں گا۔ کلمے وچ قرآن ہے سارا، پڑھ حافظ بن جاویں گا۔ سمجھ لویں ایہہ راز انوکھا، نہیں تاں توں پچھتاویں گا۔ برکت علی پڑھ مرشد کولوں، تاں اس راز نوں پاویں گا۔ بالکل جداں مرشد جیہڑی کچھ پڑھا دیندے نیں، فیر راز دیاں گلاں ہو جاندیاں نیں۔ کمال آستا آکھدے پئے نیں جناب اسامہ ملک صاحب۔ اسامہ ملک صاحب، ایسی راز و نیاز دیاں گلاں نیں، اگر میں ہن گل کر دیواں، میرے کول اس ٹائم کتاب موجود اے، اگر میں گل کر دیواں تے جناب تسی ویکھ لینا کہ میرے اتے فتویاں دی بھرمار اور فتوے کتھوں کتھوں آؤندے نیں۔ اوہ بندہ وی آ کے فتویٰ لا جائے گا، جیہنوں الف بے وی نہیں آؤندی، اوہ وی جناب آ کے میرے تے فتویٰ لا جائے گا۔ ایسے ایسے میرے کول تصوف دے نسخے پئے نیں۔ اگر میں اس تصوف تے گل بات کرنی اے ضرور۔ انشاءاللہ تعالیٰ کسے دن ساڈے جس طریقے چینل کوئی مونیٹائز ہوندا اے، ساڈے کوئی ارننگ دا معاملات بندے نیں، تے میں بڑا جوڑیا ہویا جناب، اک سسٹم جوڑیا ہویا کہ اسی آ کے تصوف تے گل کرنی اور تصوف توں لوکاں نوں روشناس کروانا اے۔ جیہڑا ملا اے، جیہڑا مولوی اے، ایہہ اتے اتے دی گل کردا اے، ظاہری گل کردا اے، ظاہری ویکھی ہوئی۔ جناب، راوی نوں میں راوی وی ترے واری سٹیا اے، لیکن شیطان جیہڑے نیں ایڈے جبدے بڈدے نہیں جے۔ ایہہ شیطان فیر دوبارہ میرے کول نازل ہو جاندا اے۔ ایہنوں میں ہن کس طریقے کراں؟ میں ایہنوں نا جناب تن دفعہ رپورٹ کر چکا ہاں، تن دفعہ ایہنوں میں رپورٹ کر چکا ہاں اور دفع ہی نہیں ہویا۔ بہرحال ہو جائے گا دفع، چلا جائے گا جناب۔ شیطان دے جتھے حضرت عمر پاک دی آپاں گل شروع کرنی تے شیطان دوڑ جانا۔ جناب، میں تہانوں گل کر رہیا سی کہ تصوف تے آپاں گل بات کرنی اے۔ تہانوں میں تصوف دے نال تھوڑا جیہا میں متعارف کروانا، تصوف کی اے۔ اک تے ایہہ جیہڑے لوک وچ ایہہ آ رہے نیں راوی ہوری، ایہناں نوں جیہڑا نا، ایہناں ہن عقل دے انھیاں نے۔ جی، علماء کرام کے پاس دین اسلام کی امانتیں ہیں۔ بالکل جناب، ایہہ امانتاں نیں۔ اولیاء کرام دے کول جیہڑا تہانوں دین ملے گا نا، ایہہ صاف اور خالصتاً ہوئے گا۔ جس طریقے کہ دودھی اک ہوندا اے، دودھ لون واسطے اور جس گھر وچ ددھ لے کے آؤندا اے، اوہ ددھ خالص ہوندا اے، گھر وچوں خالص ہوندا اے، فیر اوہدے وچ ملاوٹ کردا اے پانی دی اور لوکاں تک ڈیلیور کردا اے۔ تے اسے طریقے اولیاء کرام دی وی شان بہت وراء الورا ہے، لیکن اولیاء کرام دے کول جیہڑا دین ہے، ایہہ جناب خالصتاً ہے، اور اس واسطے اسی اولیاء کرام دے دین نوں فالو کردے ہاں۔ اور مولوی جتنے وی نیں، سارے ساڈے سراں دے تاج نیں، اور جتنے تکر مولا دی گل کردے رہن گے، مولوی رہن گے۔ جتنے تکر مولا دی گل کرنا بند کر دین گے، اودوں فیر مولوی نہیں رہن گے، بولپی ہو جان گے جناب، بولپی ہو جان گے، اودوں فیر مولوی نہیں رہن گے۔ اس واسطے اسی علماء کرام توں زیادہ اولیاء کرام دی تعلیمات تے، میں اپنے عقیدے دی گل کر رہیا، تہاڈا عقیدہ کی ہے، تسی اپنا عقیدہ تہانوں نصیب ہووے۔ میرا عقیدہ ہے کہ اسی اولیاء کرام دی جیہڑی تعلیمات ہے، اس تے اُتے اسی غور کریے۔ اور ایہہ جیہڑا شیطان دا بچہ ہے، ایہنوں میں بلاک تناں واری کر چکا، ایہدے وچ کوئی شرم حیا نہیں۔ اور ساڈا ٹائم وی مک رہیا براڈ دا وی، لیکن اس توں بعد میں ایہدے نال جا کے کراں گا انشاءاللہ تعالیٰ، ایہدے راوی دے معاملات سیٹ کراں گا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جتھے انساناں دی محفل ہووے، اوتھے کدی کدی کتے وی آ جاندے نیں، اوہناں کولوں پریشان نہیں ہونا چاہیدا۔ اور ایہہ کتے جناب اسے طریقے جکھ مار رہیا ہے آ کے۔ ساڈا سارا جتنی کو وی محنت سی اور جتنا کو میں اج پڑھ کے آیا سی کہ میں لوکاں دے نال ڈیلیور کرنا ہے، جناب سارے دا ایہنے ستیاناس کیتا۔ اس راوی دا خدا بیڑا غرق کرے، اس نوں اللہ پاک ایہدا اجر دیوے، جیہڑا ایہہ گلاں باتاں کر۔ ایہنوں ایہہ پتہ وی ہے کہ اسی سرکار دو عالم دی گل بات کر رہے ہاں، اور اس دلی دے بچے نے آ کے فیر اوہ اپنا حسب و نسب وکھاون دی کوشش کیتی ہے، کیونکہ تہانوں پتہ ہی ہے کہ کچھ لوک اس طریقے دے ہے نیں، اس طریقے نیٹ بھریا پیا ایہو جیہے لوکاں، بے غیرت لوکاں دے نال۔ اور میں ایہنوں بار بار رپورٹ کر رہیا، سارے نوں اک وار رل کے رپورٹ کر دیو نا، جتنے کو لوک بیٹھے ہو براڈ تے سارے۔ حضرت داتا گنج بخش علی ہجویری عثمان ہجویری رحمۃ اللہ علیہ کا قول ہے کہ ولی کی ساری زندگی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے ایک سانس برابر نہیں۔ بالکل جناب، ٹھیک تسی فرما رہے ہو۔ اور اوہناں دے اولیاء کرام دے کولوں جیہڑی سانوں تعلیمات ملنی ہے نا جی، ولیاں دے کولوں جیہڑی سانوں تعلیمات ملے گی، اوہ خالصتاً ہوئے گی، خالص ہوئے گی۔ اور ایہو جیہی جیہڑی تعلیمات ہے، ایہنوں سکھنا وی چاہیدا، اپنے بچیاں تک ڈیلیور کرنا چاہیدا ہے، تاکہ ساڈے بچے جیہڑے نیں، اوہ وی ساڈے کولوں ایہہ سکھن۔ اور جس طریقے کہ اج کل فتنہ گری چل رہی ہے، فتنے دا دور چل رہیا ہے، ایہدے وچ اولیاء کرام دی جیہڑی شان ہے، ایہنوں ساڈے بچیاں تک سانوں ڈیلیور کرنا چاہیدا ہے، تاکہ اولیاء کرام دی شان دے اندر کدی کوئی گستاخ پیدا نہ ہووے، گستاخی کرن والا پیدا نہ ہووے۔ بہرحال، تسی میری براڈ نوں سندے رہے اور کافی تساں ٹائم دتا۔ ٹائم ساڈا ہو گیا پورا۔ پیارے دوستو، تہاڈے نال گزارش ہے کہ خیال ٹی وی یوٹیوب چینل جیہڑا ہے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا اور وزٹ کر، اور نس گیا جے شیطان، بالکل جناب نس گیا۔ اوہنوں اک دو رپورٹاں پئیاں نیں، اوہدا چینل ڈیلیٹ ہون دا وی خطرہ ہے اوہنوں جناب بن جانا۔ جدوں تسی رپورٹ کردے ہو نا کسے نوں، جناب، جدوں تسی کسے نوں رپورٹ کردے ہو تے اوہنوں فیر انج خطرہ بن جاندا، اوہدے چینل نوں خطرہ بن جاندا۔ تسی سارے رل کے ایہنوں رپورٹ کر دیو، ایہنوں سارے رل کے رپورٹ کر دیو راوی نوں، تہاڈی مہربانی۔ اور میں ایہنوں جا کے بلاک کردا دوبارہ، جدوں میں براڈ توں ہٹاں گا، سب توں پہلے میں ایہنوں بلاک کراں گا۔ ایہنے آ کے ساڈی سارا جیہڑا نا، ساری گفتگو نوں خراب کیتا ہوئے اور ایہدے میں ماتم کر رہیا ایہدے پیدا ہون تے کہ ایہنوں ماں باپ نے کیوں پیدا کیتا۔ ایہہ جیہڑا نا، ایہو جیہے بچے نوں پیدا نہیں ہونا چاہیدا۔ ایہو جیہے جیہڑے بچے ہوندے نیں، اکثر ماواں جیہڑیاں نیں نا، اوہ ابارشن جا کے کروا دیندیاں نیں۔ بہرحال، اجازت لے رہیا تہاڈے کولوں۔ اپنا خیال رکھنا اور ایہو جیہے جیہڑے عناصر نیں، اوہناں کولوں بالکل دور رہنا اور ایہنوں رپورٹ کر دینا۔ اگر ٹائم لگے تاں جناب ایہنوں ضرور رپورٹ کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے اور جتنے کو لوک میری براڈ تے آئے، اللہ پاک ساریاں نوں دارین دی خوشیاں عطا کرے۔ ایہدے واسطے میں فلٹر لاواں گا، میں فلٹر ہٹا دتے سن۔ فلٹر میں ہٹا دتے ہن کہ ساڈے کول جیہڑے میسج نیں، ایہہ چیٹ میں ہولڈ تے لا دتی ہے تاکہ جیہڑے ایہہ شتونگڑے نیں، اوہ اپنی شیطانی کر کے چلے جاون۔ اس واسطے چیٹ تہانوں نہیں آئے گی، اک واری تاں تہاڈے سامنے نہیں آئے گی۔ اور اگر رکدا ہے تے جناب جی بسم اللہ۔ باقی جناب پیارے دوستو، تہانوں براڈ کس طریقے دی لگی؟ اگر کوئی گل سمجھ چ نہ آوے تے اوہدا کوئی حوالہ میرے کول لینا چاہو تے تسی ضرور لے سکدے ہو، کیونکہ میں اپنی گفتگو دا ذمہ دار ہوواں گا۔ اگر گفتگو کراں گا تے اوہدی ذمہ داری دے نال میں جناب گفتگو کراں گا۔ باقی سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے اندر کوئی گنجائش نہیں گستاخی دی، اور جتنے کہ گستاخ پیدا ہو رہے نیں، انہاں نوں سبق سکھاون واسطے نال نال جناب، جس طریقے کہ حضرت ممتاز قادری رحمۃ اللہ علیہ، جس طریقے کہ علم الدین شہید پیدا ہوئے، اسے طریقے اج وی علم الدین شہید پیدا ہو سکدے نیں۔ اور اللہ پاک سانوں دارین دیاں خوشیاں دیوے، گستاخی توں بچاوے۔ گستاخ دی بہت بری سزا ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور اللہ کریم ہمیشہ سلامت رکھے۔ اجازت دیو، ان شاء اللہ تعالیٰ ملدے ہاں کل دی براڈ وچ۔ کل تیکر تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔ اللہ پاک تہانوں دارین دیاں خوشیاں عطا کرے۔ کل ملنے ہاں ان شاء اللہ تعالیٰ دوبارہ 8 بجے۔ 8 بجے تیکر اجازت دیو۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ ابھی براڈ بند نہ کریں، ابھی براڈ بند، ٹائم تے ویسے ہو گیا براڈ بند کرن دا۔ اگر تسی کہہ رہے ہو تے میں براڈ بند نہیں کردا، تے تسی سارے رل کے نا اس نوں رپورٹ کر دیو راوی نوں۔ اور ساریاں رپورٹاں اس تے لا دیو جیہڑیاں جیہڑیاں ہوندیاں نیں، تاکہ ایہہ دفع ہو جاوے ساڈی براڈ توں۔ ایہو جیہے لوکاں دی سانوں کسے قسم دی کوئی ضرورت نہیں ہے۔ ایہہ جیہڑے آؤندے نیں ایتھے، ایہہ آ کے بد امنی پھیلاون واسطے آ رہے ہوندے نیں۔ اور اک دو رپورٹاں نوں لگ گئیاں تے ایہہ غائب ہو جائے گا، پورے نیٹ توں ہی غائب ہو جائے گا۔ ٹھیک ہے اسامہ ملک صاحب، میں وی بند کرن لگا، بس میں ایندا ذرا علاج کر رہیا تاکہ دوبارہ اپنی براڈ تے نہ آ سکے، ایندا میں اوہ علاج کر رہیا۔ تو سارے مل کے کل ملتے ہیں۔ بالکل جی اسامہ ملک صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے رہے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی۔ کیا ہوا آپ کو؟ بالکل جی کچھ وی نہیں ہویا۔ میں ایہدے بارے سوچ رہیا ساں بھئی اینوں رپورٹاں، سارے اک اک رپورٹ کر کے جانا، مہربانی تہاڈی۔ ایتھوں اینوں براڈ تے رپورٹ کرو گے نا تے ایہہ بالکل غائب ہو جائے گا۔ سارے رل کے رپورٹ کر دیں، ایہو علاج ہو سکدا۔ باقی براڈ the time پورا وی ہو گیا ہے، میں وی بند کرنا چاہ رہیا۔ تے ان شاء اللہ تعالیٰ کل رات دوبارہ ان شاء اللہ تعالیٰ 8 بجے ملاں گے۔ سارے دوست تشریف لے کے آنا، باقی گلاں باتاں ہون گیاں رسماں دیاں، رواجاں دے، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں تے کچھ جگ بیتیاں۔ اجازت دیو، پاکستان زندہ باد۔ میرے دوست، اجے تکر براڈ بند نہیں کرنی؟ ٹھیک ہو گیا۔ آ کے ساری براڈ دا ایہنے نا ایہنے ستیاناس کیتا ساری براڈ دا آ کے۔